مشکات شریف پا آخر کی اسماء الرجال لگی دلی پاغی کی دا سن پا زمن کی دا سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ واقعہ نقل کرد چی سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ دا یو بہترین تابعی دے دغه زمانہ دا حجاج ابن یوسف واغا پا عراق کی گورنر و دیر لوی ظالمو 1000 صحابہ کرام و تابعین بغیر دا سگناہ خطانا دے ظالم قتل کری دی شہیدان کری دی آخر کی کسان سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ پس اولی گل سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ دربار تراو غخت چکل دربار تراغے حجاج بن یوسف تمخا مخش حجاج بن یوسف ورتوائی ستاسنم دے سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ ورتفرمائی زما سعید نام دا حجاج بن یوسف ورتوائی ستا سعید نام ندا بلکہ ستا شقی نام دا دا سعید نامی مانا چے دے اغا نیک بخت دا ورتوی تا سعید نے نیک بخت نے بلکہ تا شقی دا شقی مانا بدبخت دا سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ ورت فرمائے اے حجاجا تو زما دا مور نخ نپوئے دانم مال مور خودے دے مور چچال نم کی دینو پورز دا قیامت بم پاغنم باندے بدلیشی سبحان اللہ مال مور سعید نام خود دا تشقی کولے نش بیا ورتوائی داراتوایا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے وقت کی پا جنت کی دے کے پا دوزخ کے دے سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ ورطا فرمائی اللہ ز دنیا تا دید پارنا لے گلے نیمات چزب گرزما او گورم باپ کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ پا جنت کے دے کے پا دوزخ کے دے زخو خدے دید پارنا نیم را لے گلے دنیا تا خگور آغا دا خلفاء راشدینو نا دے آغا دا عشرہ و مبشرہ نا دے آدھا حضور علیہ السلام زم دے دا حضور علیہ السلام دا ترزوے دے او دا آغا پا بارک دیر فضائل دا حضور علیہ السلام پا خلا مبارک بانے بیان شیری آیا دا آغا پا جنتی کی دو کہ ہم لا سوک شک کئی دے ورطوی زما بارک استاس خیال اگر ورطوی انکا لقاستن عادلن تیو قاست و عادل دا دربار خلق خوشحال شو دا خوی دا صفت بیان کر لیکن حجاج بن یوسف غصہ شو ورطوی تاثر دا کو مطلب بانے نپوئی گئی دا چما تا قاست ویلی دی نو دے دا قرآن شریف آیت تا اشارہ کرے دا چا اللہ فرمائی اگر حکم کورشی تماشا را والی تماشای چکل راوستا تماشای اگا گولا دے خوشحال شو سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ اخاندل دا پا دیر شکالو کی ڈنبے ورد بچ دی مبارک اخاندل تپوس ورنکی ولی دی اخاندل ویسی دا اللہ رب الجلال دی رحم و دی بردباری پر رالا خاندار آلا چی دا تسکی و اللہ پاک جل مجدو ہو سک تدا پنا فرمانے کی وقت تیرے او اللہ رب الجلال تا صبر نا دا برداشت نکار اخلی نو دا اللہ تعالی جل جلالہ پر حلم و بردباری پر رالا یعنی خندار آل دیوی دے بود یو قتلی کئی مقتل تے بود چکل سعید بن جبیر رضی اللہ تعالیٰ عنہ روان کنو دے مبارک پجراش حجاج بن یوسف ولی دیو جڑل جواب ورلور کا وی دی وجن میں اجڑل چکل ظالم پا مظلوم بانے ظلم کئی نو دا مظلوم دا ظلم پا وقت
دا اللہ تبارک و تعالی جل مجدہ دا طرفنا پا مظلوم باندے رحم و کرم راضی مہربانی ورسر دا اللہ دا طرفنا کیگی وی زما خیال راگ چه اس معبود نا قتلی نو دا اللہ تبارک و تعالی جل مجدہ رحم پا ما باندوش خدا بهم یو ذل رحموشی کاش چه زما دیر بدن نو دیر روح نوے ز قتلے دے او بیر آوستے او حجاج ابن یوسف بیا ویلے چه قتل کے بار بار دا اللہ جل مجدہ رحم پا ما باندکے دے وی خندین خو معلوم دا شجی دا مرگ جوڑستا خواخ دے حکمیو کویم دی دربار کی قتل کی مقتل تے مبول کلچ حجاج ابن یوسف دا فرمان جاری کر سعید بن جبیر رضی اللہ عنہ قبلی طرف تمخ مبارک وار وی فرمائل انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین حجاج ابن یوسف وی مخولد قبلی نوالوی چکل ورل مخ مبارک بقبلی نوار سعید بن جبیر رضی اللہ عنہ فرمائل للہ المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله مشرق و مغرب دوارا دا اللہ تبارک و تعالی جل مجدہ دی تاسو چکم طرف تمخ اڑوئی نو آغا طرف دا اللہ تبارک و تعالی جل مجدہ دا قدرت مخشترے حجاج ابن یوسف ہوئے پزمک باندے الٹوا چوی دے خو پہر سکے آیاتون پیش گئی چکل پزمک باندے الٹواچ سعید بن جبیر رضی اللہ عنہ فرمائل منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارتا اخرى اللہ فرمائی مادد ازمکن پیدا کریئی بیاب من دزمک تواپسی عادکو ما او یو کرتم بیاند دزمک نو باسم زما حضور تبرازئی چکل دائی صد قرآن شریف الاستا بے دعاو کا اللہم لا تسلطه على قتل احد بعدی یا اللہ زما دا شہادت نرستو زما دا قتل نرستو دے دا ہچا پا قتل بان مسلط نکڑے دا سعید بن جبیر رضی اللہ عنہ ہو پا آخری وقت کے دعاؤ دا دا حجاج ابن یوسف دا پارا بد دعاوا خدای دا نیکانو دا ازار نمونگو تاسو سات سوچ دا نیکانو ازار والی دی اگر سروہلی بروہلی گرد گورئی عبد الرحمن بابا رحمت اللہ تعالی علیہ فرمائی وی پہغی جہان بسرنگی جواب کریے پہغی جہان بسرنگی جواب کریے چپدی جہان عاجزی لجوابا چی افتاب یونی زشی بیا بسکلی چی افتاب یونی زشی بیا بسکلی من چی سوری لردرمی لافتابا عاقبت بطور خور لردرمی عاقبت بطور خور لردرمی زان بسو سنڈی پا گتل ترابا وی پازار دا چارازی مش رحمانا پازار دا چارازی مش رحمانا کخلاصے پا قیامت غاڑی لعذابا سعید بن جبیر رضی اللہ عنہ دعاو کا
بیا داغی نپس جلاد راک د ظلم تورے اچلولا سعید بن جبیر رضی اللہ تعالی شہید شو انا للہ و انا الیہ راجعون آغ ورس خو تیر شواب خو چکلش پر آلا او حجاج بن یوسف دارام نپا کٹلا خو چسترگ بے ورغی نو چغی بے والی مالی ولی سعید بن جبیر مالی ولی سعید بن جبیر مال سپکارو چی ما سعید بن جبیر رضی اللہ تعالی قتلا مال سپکارو چی ما سعید بن جبیر رضی اللہ تعالی قتلا چاورن تپوسو کا ولی دشپی چغی وحی فریادون کے ویسترگ ملا ورغلی نوی چی سعید بن جبیر رضی اللہ تعالی راش ما دخپی دے کٹی گوتی نونی سی او دا کٹ نملان نرو غوردی آرام تمن پریدی چکل ذرا ویخشم گورم کٹ را باندی پروتی زلان پروتی ما پنزل لسردی دا سعید بن جبیر رضی اللہ تعالی دا شہادت نوست جوندے ہو لیکن پدی پنزل لسشپو کی آرام تا پریخے ندے دورد بے پگیڑ بان لاسخے ہو چغی بے والی مرشما طبیبان راوس حکیمان راوس لیکن اگی چی کلم وائی نکا ولنوی بے جگ جوڑ دے سو کی پا مرض بانی نپید یو حاضق حکیم ورل راوستو اگا چی کلو کاتو نپیش حکمو کوی دا وخی اولو کی ٹکڑ روڑی تار روڑی استن روڑی آغا تار پستن کی اپیلا او دے پا آغا استن چی دے پا وخا کی ورکا تاری تن اوست غٹے ولا ورک ورطوی دا تکولو کی چی دنو دالو آرتی رکا تاری دا زان سرونیو اغا چکل تیرکا پا مزمزے ورط تار پری خود آغا وخ میدی تروانوا چکل میدی تو رسید لگ انتظار ورطوک بے ورطوی خلق ولوکا تاری پا مزمز راخ چکل بہر تاغتی کرو وطا آغا پا تکتور اسخاب بدبودارا وینکی لیب پہ لد پتوا اغی چکل بوئی کورتے وی تد دین نجوڑے گی ستا پا گیڑا کی دا کینسر نمکی راوت دا او دا چی دے دا سعید بن جبیر رضی اللہ تعالی ازار دے تد دین جوڑے دے نشید او یقین ساتی پنزل لسرد دنیا کی و دا بیا مرش دا سعید بن جبیر رضی اللہ تعالی اغا دعاوا چی یا اللہ زما دا شہادت نرستو دے دا ہچا پا قتل بانے مسلط مک حق دعاوا آغازا روح پنزل لسور دنیا کی جندے و بیارا آو دا سعید بن جبیر رضی اللہ تعالی آغا دعاوا چی پا دا وقت کیو کہ واللہ رب ذوالجلال قبول کا دا آغا دا صبر او دا برداشت آغا طول روح او لال چپش خدای دی من دا نیکان خلق دا آزار نوسا دی بلکہ چکل تکلیف او مصیبت دا اللہ دا طرف میں پا بندہ بانے راشی باید دی چی دا صبر مظاہرو کی اللہ پا صبر بانے دیر لوی اجر ورکی